اور دیکھو نا جڑا اللہ سائیں دا مہینہ ہے اندے اندر بھی ایک رات ہے، اور جڑا سارے سائیں دا مہینہ ہے، سارے نبی دا مہینہ ہے، اندے اندر بھی ایک رات ہے، اور جڑا ہن آقا کریم دی امت دا مہینہ ہے نا، جڑا مہینے دے اندر اساں غالباً 13ویں روزے کو اساں آج اختتام پذیر پہ کرنے، اور 13واں روزے دی اساں آج افطاری دے لمحات دے انتظار اچ بیٹھے ہیں۔ اگر یہ مہینے کو دیکھو چاہتا ہی دے اندر آقا کریم دی ذات پاک نے فرمایا والا ہی دے اندر کوئی رات نہ سمجھائے، بلکہ این رات دا کوئی لمحہ ہی خدا دی رحمت تو خالی کہنے مرسیام پہ ول تو ایک جہانہ میں، ول تو بالا میں، ول ایک جہانہ میں، ول اگو مگو کرنا میں، ول ایک جہانہ میں روٹی چیت نہ سکدا میں، ولی ایک جہان آئی، ول ماں تے کو چوری کھویں دیا تو اماں دی انگل دوتے چک پا دینا میں، ولی ایک جہان آئی، ول اماں تے کو روٹی چھوڑ دی دیا آپ گران چلی دیا، ول تو چیت بنا میں، ولی ایک جہان آئی، ول شباب آئی، ولی ایک جہان آئی، ول بڑھے پائی، ولی ایک جہان آئی، ول مرگیوں، ولی جہان آئی، قبرج پہنچوں، ولی جہان آئی، قبرج منکر نکیرین، ولی جہان آئی، ول میدان قیامت تک کئی جہان بدلا منے تائیں کیا سمجھے میرے یار دی رحمت ایک جہان واسطے ہے، کائنات تے جتنے جہان ہیں میرا محمد ہر دیتے رحمت آجی واسطے تھوڑا سیٹ کراؤ ادھر اللہم صلی علی سیدنا اللهم صل على سيدنا الصلاة والسلام عليك يا رسول الله وعلى آلك وأصحابك يا نبي الله اللہ رب العزت حاضری قبول فرمائے اللہ آمین ایدی مقدس محفل آقا کریم دے ذکر مبارک تے حوالے انعقاد پذیر اللہ جملہ منتظمین حضرات اہتمام و انتظام کو اپنی بلند پاک بارگاہ وچ شرف قبولیت عطا فرمائے اللہ کریم دی ذات پاک نے اپنے محبوب صلی اللہ تعالی علیہ وآلہ وبارک وسلم کی ذات پاک کو ارشاد فرمایا منہا اربعۃ حرم، اپنی امت کو آکھو کہ 4 مہینے ایسے ہیں جنہ دی تعظیم کرنا حکم خدا ہے۔ سبحان اللہ آقا کریم علیہ السلام دی بلند پاک بارگاہ دے اندر جس وقت قرآن مجید دی آیات بینات نازل دیاں تو صحابہ کرام آپ آقا سندی پاک بارگاہ وچ عرض کرے دیں یا رسول اللہ صلی اللہ تعالی علیہ وسلم اللہ کریم دی ذات پاک نے حکم تلے چھوڑے کہ 4 مہینے دی تساں تعظیم کرو، مگر گنتی دے مہینے ان عدت شہور عند اللہ 12 شہرا وہ 12 ہیں، مگر ان 12 مہینے میں جو 4 مہینے کیسے ہیں اور کیڑے ہیں جنہ دی تعظیم کرنا اللہ کریم دی ذات پاک دا حکم ہے۔ تاہلے میرے مصطفیٰ کریم دی ذات پاک نے فرمایا جنہ دا ادب کرنا، جنہ دی تعظیم کرنا اللہ کریم دی ذات پاک دا حکم ہے۔ وہ پہلا مہینہ رجب و شہر اللہ رجب دا مہینہ، رجب المرجب شریف دا مہینہ بڑا عزت والا مہینہ ہے، بڑا تکریم والا مہینہ ہے، بڑا محبت والا مہینہ ہے اور بڑا ادب والا مہینہ ہے۔ اور یہ ادب والا مہینہ کیوں نہ ہوئے کہ ان مہینے دے اندر آقا کریم علیہ السلام دی ذات پاک کو اللہ نے معراج کرے۔ جماعت اہل سنت عقیدہ ہے کہ آقا کریم علیہ السلام دی ذات پاک دی جڑی ہے معراج تھا یہ روح مال جسد تھا۔ آقا کریم دی ذات پاک دی روحانی معراج تک آئی ہے، مگر آقا کریم علیہ السلام دی ذات پاک دی جڑی جسمانی معراج ہے اس 27 رجب المرجب، جڑی 27 رجب المرجب دی یہ رات ہے، یہ رات ایک کیڑے مہینے وچ آندی ہے رجب وچ آندی ہے۔ آقا کریم علیہ السلام دی ذات پاک نے ارشاد فرمایا ای مہینہ ای وجہ واسطے عزت و تکریم والا ہے کہ اللہ نے اپنے محبوب کو سیر جو ہی مہینے چ کرائی ہے نا، اگر تو سائیں دا کلمہ پڑھ دے وے نا ول تو سائیں مہینے دی تعظیم کرو، ول این مہینے دا تو ادب کرو۔ صحابہ کرام نے عرض کی یا رسول اللہ ول دوجا مہینہ کیڑا ہے؟
آقا کریم دی ذات پاک نے فرمایا شعبان و شہری، سرکار دی ذات پاک نے فرمایا جڑا شعبان المعظم شریف دا مہینہ ہے نا یہ میں محمد دا مہینہ، اور جڑا سائیں دا مہینہ ہے نا وہ مہینے وچ بھی ایک رات ایسی ہے جڑی بڑی عزت والی ہے، جڑی بڑی تکریم والی ہے، جن دے بارے خود آقا کریم علیہ الصلوۃ تسلیم دی ذات پاک نے فرمایا انا انزلناہ فی لیلۃ مبارکہ، اللہ رب العزت دی ذات پاک کی رات کے اندر بڑی برکتاں نازل کریں اور یہ رات کے اندر اللہ رب العزت دی ذات پاک اپنی شایان شان دے تحت آسمان دنیا تے تشریف لینا اور اللہ رب العزت دی ذات پاک آسمان دنیا دے تے اپنے بندے کو آواز دیتے فرمیندے ہیں کوئی ہے میرے کو بخشش منگن والا کہ میں خدا اپنے بندے کو بخش۔ آقا کریم علیہ السلام دی ذات پاک نے ارشاد فرمایا، صحابہ کرام نے آقا سین دی خدمت چرچ کی تا یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم بلو جا مہینہ اگر عزت والا تے تکریم والا ہے تو ان دے اندر کیا ہے؟ تو آقا کریم دی ذات پاک نے فرمایا ان دے اندر بھی ایک رات ایسی ہے جنہاں کو سارے شب برات آتے، یعنی اگر شب معراج ہوئے تو سنی ول بھی ٹھر دیں، اگر شب برات ہوئے تو سنی ول بھی ٹھر دیں۔ تو پتہ چل گیا یہ ساریاں اپنیاں من گھڑت راتاں نہیں، اساں انہاں راتاں کو آپ خود تخلیق نہیں کیتا، اساں خود آپ دریافت کیا نہیں کیتا۔ اگر کوئی شخص اپنے طریقے دے نال آکھ دے وے نا یارو اے راتاں تاں اساں آپ بڑھائیے نا تو وہ شاید اپنی دریدہ دہنی دا شکار ہے، اور وہ بندہ صرف اپنے عقل کو ہاتھ دھوتی ودے اور وہ آدھا ودے بھئی یہ راتی تا کوئی ثبوت ہی کہنی، انہاں راتی دا کوئی وجود ہی کہنی۔ تو میں وہ دی خدمت عرض کرنا چاہنا جیڑی رات دے اندر تو کو پاکستان ملے تو سارے بندے پاکستان دے چوکیں کھڑتے توپاں دی سلامی دے دیں، پھٹاکے وجے دیں تے بڑے بڑے اہتمام ہی کریں دیں اور مختلف محفلیں بھی سجے دیں اور آخر دیں تو کو پتہ کہیں رات دے اندر سب کو ملک پاکستان ملے تو جیڑی رات دے اندر تو کو ملک ملے ہوں رات جو خوش تھی دے جیڑی رات اللہ مومنہ دے گناہ معاف کرے محمد دے غلام جائیں خوش نہ تھی تو پتہ چل گیا یہ ساریاں اپنیاں کوئی راتیاں تیار کردہ تھا کہنی یہ ساریاں اپنے طریقے کہنی ساریاں اپنے کوئی راتی اپنیاں من گھڑت کہنی یہ ساریاں راتی اللہ دے قرآن تو بھی ثابت ہے اور محمد دے فرمان تو بھی ثابت ہے۔ تو آقا کریم علیہ السلام دی ذات پاک نے فرمایا جڑا اللہ سہی دا مہینہ ہے نا ان دے اندر ایک رات ہے، اور آقا کریم دی ذات پاک نے ارشاد فرمایا جڑا سہی دا مہینہ ہے نا ان دے اندر بھی ایک رات ہے جنہاں کو شب برات آتے ہیں۔ آقا کریم دی پاک برگاہ صحابہ نے عرض کیا یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم بئی رات کیڑی ہے اور بیا مہینہ کیڑا ہے؟ آقا کریم دی ذات پاک دے فرمان کو سنتے ٹھرو تے اپنا ایمان تازہ کرو۔ آقا کریم دی ذات پاک نے ارشاد فرمایا ایک بیا مہینہ ہے جو بڑا عزت والا ہے بڑا تکریم والا ہے۔ صحابہ کرام نے عرض کیا یا رسول اللہ ولو دوجا مہینہ تریجا مہینہ کیڑا ہے؟ آقا کریم دی ذات پاک نے فرمایا رمضان شہر امتی، یہ جڑا رمضان دا مہینہ ہے نا اے میں محمد دی امت دا مہینہ۔ اور دیکھو نا جڑا اللہ سہی دا مہینہ ہے ان دے اندر بھی ایک رات ہے، اور جڑا سارے سہی دا مہینہ ہے سارے نبی دا مہینہ ہے ان دے اندر بھی ایک رات ہے، اور جڑا ہن آقا کریم دی امت دا مہینہ ہے نا جڑا مہینے دے اندر اساں غالباً 13ویں روزے کو اساں آج اختتام پذیر پہ کرنے اور 13واں روزے دی اساں آج افطاری دے لمحات دے انتظار اچ بیٹھے ہیں۔ اگر یہ مہینے کو دیکھو چاہتا ہی دے اندر آقا کریم دی ذات پاک نے فرمایا والا دے اندر کوئی رات نہ سمجھائے بلکہ این رات دا کوئی لمحہ ہی خدا دی رحمت تو خالی کہنے۔ اور صحابہ کرام نے عرض کیا یا رسول اللہ این رات کیا ہے؟ تو آقا کریم دی ذات پاک نے فرمایا اولہ رحمت و اوسطہ مغفرت و آخرہ اتق من النار۔ آقا کریم دی ذات پاک نے فرمایا ایندہ جڑا پہلے ڈہا دی ہے نا اسا انہاں کو سرے کے جدیں جڑا پہلا ڈہاکہ ہے نا یہ سارا ڈہاکہ ہی رحمت ہے۔ اور دیکھو نا جڑا اللہ دی رحمت اللہ ڈہاکہ ہے گزر دیں دیر لگی چل دیں دیر لگی ہے یہ مہینے دے اندر جڑے پہلے داڑیاں نا وہ جاتا ہی میں بندہ جا تجربے ودا کریں دائی بعض دفعہ ہی میں دیں دائی بندہ روٹی کوئی ہاتھ لا باندھا ہی وال بندے دل اندرو مفتی بول پوندا یاد ہے ہوئے رمضان شریف تے روزہ کہیں یعنی داڑی سارے تجربے گزر دیں داڑیاں سا پکے تھی نے جے تونی گڈی ٹیشن دے یار
وہ سارے تری نی گنتی دے جڑے ہیں وہ سارے مک ہوئے ہیں اور آواز قدرت کیا آندی ہے رب تعالیٰ دی جاتے پاک فرمے دیں تو آپ کو پتہ ہے یہ جڑے پہلے ڈاڑی ہیں حضور کیا ہیں آقا کریم دی ذات پاک نے فرما اولو رحمت آقا کریم دی ذات پاک نے فرما یہ جڑا پہلا ڈہاک ہے نا یہ خدا دی رحمت دیکھو نا اے جڑی اللہ کریم دی ذات پاک دی رحمت ہے نا آج تک کوئی بندہ ہی کوئی شمار کہنے میں کر سکا آج تک کوئی بندہ ہی دی گنتی کہہ نہیں کر سکا آج تک کوئی بندہ گن کہہ نہیں سکا کہ اللہ دی رحمت جو کی ہے اللہ رب العزت دی ذات پاک نے اپنے مقدس کلام میں جرجات فرمایا لوگو بس یہ چیز تو سا پکا گے نو ولی تو کو پتہ لگ ویسے میرے رب دی رحمت کتنی زیادہ ہے حضور کیا ہے اللہ دی ذات پاک نے فرمایا جتنے دنیا دے اندر درخت کھڑے کیا تو سا انہاں درختاں کو گن سکتے ہو بندہ آدھے نہیں سے گن سکتے والا ساتھ ہیں چلو تو سا دنیا دے درختاں کو نہیں گن سکتے جڑے ملک پاکستان ہے کھڑے ہیں چلو انہاں درختاں کو گن سکتے ہو وہ بندہ آگ سے کوئی نہیں انہاں درختاں کو نہیں سکتے چلو یار سارا اپنا پنجاب ہے صوبہ پنجاب بھی جڑے درخت کھڑے تو سا انہاں کو گن سکتے ہو وہ آدھے نا سا انہاں کو نہیں سے گن سکتے ساتھ ہیں چلو صوبہ پنجاب ہی نہیں سے کرنے سارا اپنا ضلع ہے ملتان دے جڑے درخت ہیں تو سا انہاں کو گن سکتے ہو وہ آدھے یار ہی نہیں سے گن ساتھ ہیں چلو ایویں کرنے ساڑا جڑا علاقہ ہے نا اے ہے باولپور سکھا چلو ایویں کرنے جڑے سکھے دے اندر درخت کھڑے تو سا انہاں کو گن سکتے ہو وہ آدھے وہ پیرا تو کیڑے چکریں جائے بیٹھے وہ ایسا انہاں کوئی نہیں سے گن سکتے چلا ساتھ ہیں بڑا سارا علاقہ ہے ہن ایویں کرنے جڑے سارے اپنے رقبے چ درخت کھڑے تو سا انہاں دے درختاں دے پاتر گن سکتے ہو وعدن کوئی نہ سینہ درختاں دے پاتری نہیں سے گن سکتے اللہ کریم دیاتے باق نے فرما دنیا دے جتنیاں چیزاں ہیں نا یہ میں درختاں دا نام بیٹا گننا نا اللہ دیاتے باق نے فرما دنیا دے اندر جتنیاں چیزاں ہیں نا پتہ ہے میں خدا دی نگاہ قدرت اندر انہاں دنیا دے اندر چیزاں دی کیا اہمیت ہے حضور کیا ہے فرما کل متاع الدنیا قلیل اللہ رب العزت ذات پاک نے فرمایا جتنا دنیا دا متاع ہے جتنا دنیا دا سامان ہے اور میں تو صرف ایک درختاں کو گندا بیٹھا نا دنیا دے اندر ڈھیر ساری چیزاں یعنی دنیا دے اندر اگر اساں صرف مٹی دے ذریعہ کو گنن لگ ونجو تو سارے عقل کو بالا تارے ساری گنتی وچ نہیں آ سکدے سارے شمار وچ نہیں آ سکدے اساں انہاں کو کیلکولیٹ نہیں کر سکدے اساں انہاں کو گن نہیں سے سکدے اگر دنیا دے اندر جتنے پانی ہیں پانی دے قطرات گنو بیٹھے والی نہیں سے گن سکدے درختاں دے جتنے پاتروں کو نہیں سے گن سکتے مقدی چا مقامہ جتنے دنیا دے اندر بندے ہیں اڈو مردم شماری تھی دی اڈو آگ نے دن بھئی 6 ارب بندہ اتنا ہے پیا اڈو 6 ارب مسیں گن کے راندن پیچھو بے بال جمنے شروع تھی ویندن بے مرنے شروع تھی ویندن اساں بندیاں کو نہیں سے گن سکتے اور وال یہ دنیا دے اندر جتنے آسمان دوتے تارے کڑے نہ سا تاریاں کو نہیں گن سکتے جتنے ستارے کڑے ستاریاں کو نہیں سے گن سکتے جتنے سیارے کڑے نہ سا سیاریاں کو نہیں سے گن سکتے اللہ کریم دیاتے باغ نے فرمایا تو آدھے عقل اچ نہیں آ سکدا تو آدھے احاطہ علم اچ نہیں آ سکدا تو آدھے علم دے قبضے تے اختیار اچ نہیں آ سکدا آؤ ہن میں خدا تو کڑا سامائے جتنا دنیا دا تو آدھی گنتی تو ہی بالا تارے جڑا تو آدھی گنتی اچ نہیں آ سکدا نا اے میں خدا دی نگاہ دے اندر قلیل سبحان اللہ اے میں خدا دی نگاہ دے اندر بالکل تھوڑا جیاں ہی وے ہن ساری نظر دے اندر تھوڑا جیاں کیا ہے اگر تسا اتنے سارے بندے آئے بیٹھے ہوئے پورے کنال وچ بندے ماں باؤ نا تے مولوی کول پوچھا جا مولوی ایسے بندے تھوڑے جیاں تو والا اگر بڑا مجمع میں والی آگے سے بندے تھوڑے جیاں یعنی اے اگر کوئی بندہ اپنی آنکھ دے اندر کہیں چیز کو سماونا چاہے نا بندہ دے یار تو چوکھا ہے اگر بندے دے کول 10 مربع آونے بندہ دے تھوڑا جیاں 20 مربع آونے والا دے تھوڑا جیاں 1000 مربع آونے والی دے تھوڑا جیاں پورے صوبے دا مالک بنوانے والی تھوڑا جی ہے پورے ملک دا مالک بنوانے والی تھوڑا جی ہے یعنی اللہ کریم دیاتے باغنوں میں جیڑا دنیا دی توڑی حیرس ہے نا اے دنیا دے اندر توڑی جیڑی حیرس ہے توڑی عقل دی کھوپڑی اچ نہیں آ سکتی اے دنیا دی حیرس عقل دی کھوپڑی کو کدان رجا ہی نہیں سکتی اللہ سیاں ادھر نکا جی ہیں ساری کھوپڑی کو کیڑی شہرہ جیسی پر میں کبر دی مٹی توڑی کھوپڑی کو رجاوے تا رجاوے ورنہ نہ دنیا دا سامان رجا سکتے نہ مالو متا سما سکتے نہ سامان خلقی سما سکتے حتیٰ کہ نہ درہم رجا سکتے نہ دینار رجا سکتے نہ سونا رجا سکتے نہ چاندی رجا سکتے نہ دنیا دا پیسہ رجا سکتے اللہ کریم جاتے پاک نے فرمایا جڑا کچھ ہے نا یہ دنیا دے اندر سب کچھ قلیل یہ سب کچھ تھوڑا جی ہے اللہ سیاں یہ تا دنیا میں جو سب کچھ تھوڑا جی ہے کیڑی شے ہے جڑی ایندے کولو بھی زیادہ ہے
اللہ کریم پاک نے فرمایا اگر ہر شے کو زیادہ دیکھنا چاہتے ہیں نا ول میں خدا دی ذات پاک دی رحمت ان رحمت اللہ ورحمتی وسعت کل شے اگر ہر چیز تو کوئی چیز زیادہ ہے تو وہ میں خدا دی رحمت اور اللہ کریم پاک نے فرمایا دنیا دا جڑا سامان ہے نا یہ بالکل تھوڑا جی ہے اور جڑی میں خدا دی رحمت ہے یہ سب تو زیادہ ہے اور اللہ کریم پاک نے فرمایا جڑی میری رحمت سب تو زیادہ ہی ہے نا ورحمتی کل شے ہر چیز کو جڑی شے زیادہ ہے نا وہ میں خدا دی رحمت ہے اللہ سے معلوم رحمت کو کڈن دیکھوں فرمایا ڈاڈی غفلت گزار بیٹھے ہوئے او میرے رحمت اللہ ڈاہا او میری رحمت اللہ ڈاہا کا موگے وے اللہ ہن جڑا ڈاہا کا رحمت اللہ موگے اگر وہ رحمت کو اساں یک جا دیکھنا چاہوں کہیں دی صورت وچ دیکھنا چاہوں کہیں دی جان وچ دیکھنا چاہوں کہیں مجسم وچ دیکھنا چاہوں کہیں ایک ذات وچ کٹھے دیکھنا چاہوں بولو تہاڈی رحمت کتھاں دیکھوں ہن سارے چس نالے جملہ سنائے تے تساں حالات روزے دے نال نہ ہی بولے سنا میں کو جواب ملوے سی آپ فرمایا اگر میری رحمت کو ایک جا وچ یک جا دیکھنا چاہندے وے نا وہ میرا محمد اور اللہ کریم پاک کلام مجید کیا فرمایا وما ارسلناک الا رحمت للعالمین اللہ کریم پاک نے فرمایا ہر چیز تو اگر کوئی چیز زیادہ ہے نا وہ میں خدا دی رحمت ہے اگر وہ رحمت کو دیکھنا چاہتے ہوئے نا ول میں خدا دی ذات پاک دا قرآن پڑھو جا میں خدا دی ذات پاک دس دیتے کہ پورے جہانا واسطے اگر کوئی ذات رحمت ہے تو وہ آمنہ دلال محمد مصطفیٰ ہے ایسا جنہ کو اپنی زبانیں چاکنا چاہنے ہیں وہ سادہ نبی ہے کون ہے سادہ نبی سارے بولو سادہ نبی اور اللہ دی ذات پاک دی رحمت جو ہے نا اتنی وسیع رحمت ہے اتنی وسیع رحمت ہے اور اللہ رب العزت دی ذات پاک نے فرمایا صرف اپنی رحمت ہوں میں خدا مسلمانہ کو مستفید یعنی میں کرے دا پیا متن کو یا کے چاہ صرف کلمہ پڑھ دا پہ وہ خدا دی رحمت دا حقدار ہے جڑا نبی دے غلامی دا پٹا گل اچ باتی پہ وہ خدا دی رحمت دا حقدار ہے حضرت سید ابو ہریرہ رضی اللہ تعالیٰ عنہ سید نبی سے ذات پاک دے بڑے پیارے صحابی ہیں اور اتنے پیارے نبی ذات پاک دے صحابی ہیں کہ جنہاں نے سب تو زیادہ نبی دے فرمان کو حفظ کیتے اور جنہاں نبی دے فرمان کو روایت کیتے اور جنہاں سب تو زیادہ آقا دے فرمان دے راوی بنن وہ سیدنا حضرت ابو ہریرہ ہے حضرت ابو ہریرہ نے نبی سے خدمت اجار کی یا رسول اللہ تساں ہی سارے جہانا واسطے رحمت علماء کرام ہی لفظ رحمت تو بڑا بولے دے پین اور بڑا پیارا بولے دے پین اور بڑے پیارے پیارے الفاظ تو یہ سماعتاں دے حوالے کریں دے پین میں جٹا کی جائی بولی ہے ایک لفظ عرض کرنا چاہنا اللہ رب العزت دی ذات پاک نے فرمایا میرے محبوب دی جڑی رحمت ہے نا وہ ایک جہان واسطے نہیں اتھاں لفظ عالم کہنی اتھاں عالمین ہے اور جڑا عالمین ہے نا عالمین جمع ہے جمع دے اندر نا ڈھیر ساریاں چیزاں شامل کی ہیں جتھاں شماری کہنی جتھاں عربی دے اندر واحد استعمال تھی وے نا اتھاں ایک ہوندے اور جتھاں تسنیہ استعمال تھی وے اتھاں دو ہوندے اور جتھاں جمع استعمال تھی وے اتھاں وال ترائے ہوندے ترائے کو اگا زیادہ ہے کوئی پتہ نہیں کتنی گنتی ہے کتنا شمار ہے اتھاں نہ وزن چاہ سکدے نہ کہیں دے پھیتے چاہ سکدے نہ کوئی ناپ سکدے نہ کوئی تول سکدے اللہ کریم ذات پاک نے فرمایا اگر میری رحمت کو دیکھنا چاہتے ہوئے نا سارے جہانہ واسطے اگر میری ذات کوئی ذات رحمت واسیندی پئی ہے نا وہ ذات مصطفیٰ ہے اور جڑی نبی سندھیات پاک رحمت دیں دے پہنا وہ کہندے واسطے رحمت ہیں عالمین وہ سارے جہانہ واسطے ہیں اور اللہ دے جہان کتنے ہیں اگر کوئی شخص آکے چانا بس اساں جم پہ ہیں بس یہ جہان ہے ماں دے ڈیٹے چکڑیا سے پتہ نہیں کیا ہاسے ول جلے ماسا مردے کبرے چلے ویسو والوی تا زمین دے پیٹے چلے ویسو والی مٹی چلے ویسو ماں دے ڈیٹے چکڑیا سے والوی تا ایک جہان ہے مگر نہیں اللہ رب العزت ذات پاک نے فرمایا اتا ایک جہان کہنا ہوئے اگر تساں علماء دے قدمہ اچ بہوا علماء دے سامنے بہوا علماء دے سامنے پہدے تساں گوڑے منہ دے کرتے انہاں کو لے سوال کروا تو کو دسامے نا تساں ماں دے ڈیٹے چ کھڑتے ایک جہان اچ کہنا کھڑے ہوئے یمین و یسار سجے کھبے علماء کرام بیٹھے نے نہ کول پوچھ کے نہ اللہ سیندیات پاک کلام مجید فرمایا ثم خلقنا النطفة علقة فخلقنا العلقة مضغة فخلقنا المضغة عظاما فكسونا العظام لحما جلے ماں دے ڈیٹے چ بندا کھڑا ہوندے 40 دی
دیوارہ بعد کیفیت بدل دیئے 40 دیوارہ بعد پانی ہوں دے ول جہان ہوں دے ول 40 دیوارہ بعد ایک خون ہوں دے ول ایک جہان ہوں دے ول 40 دیوارہ بعد بوٹی ہوں دے ول ایک جہان ہوں دے ول 40 دیوارہ بعد ہوں دیا ہڈیاں بن دیا ول ایک جہان ہوں دے ول 40 دیوارہ بعد ہڈیاں ہوتے چمڑا یعنی گوشت چڑھ دے ول ایک جہان ہوں دے ول 40 دیوارہ بعد گوشت ہوتے چمڑا چل دے ول ایک جہان ہوں دے ول 40 دیوارہ دے بعد اللہ سیوں دا بندے دا منہ بڑھیں دے والذی یصورکم فی الارحام کیف یشاء ول ایک جہان ہوں دے ول 40 دیوارہ بعد اللہ سیوں بندے دے جسم وچ روح پیں دے ول ایک جہان ہوں دے 9 مہینے تک ماں دے ڈھڈے وچ کڑے کئی جہان بدلے اللہ سے فرمایا میرا یار کوئی ایک جہان واسطے رحمت ہے ماں دے ڈھڈے وچ کڑا میں والی میرے محبوب دی رحمت آئی یم پہ ول تو ایک جہان میں ول تو پال میں ول ایک جہان میں ول اگو مگو کرینا میں ول ایک جہان میں روٹی چیت نہ سکدا میں والی ایک جہان آئی ول ماں تے کو چوری کھویندی آئی تو اماں دی انگل تے چک پا دینا میں والی ایک جہان آئی ول اماں تے کو روٹی چھوڑ دی تے آپ گراں چلی دی ول تو چیت وینا میں والی ایک جہان آئی ول شباب آئی والی ایک جہان آئی ول بڑھے پائی والی ایک جہان آئی ول مرگیوں والی جہان آئی قبر وچ پہنچوں والی جہان آئی قبر وچ منکر نکیر ہیں والی جہان آئی ول میدان قیامت تک کئی جہان بدلاونے تائیں کیا سمجھے میرے یار دی رحمت ایک جہان واسطے ہے کائنات تے جتنے جہان ہیں میرا محمد ہر دیتے رحمت آئی واسطے اور دیکھو نا اللہ رب العزت دی ذات پاک نے فرمایا نبی سی دی ذات پاک دی جڑی رحمت ہے نا اے تا بندے دے احاطہ وچ نہیں آ سکدی بندے دے علم وچ نہیں آ سکدی بندے دے شمار وچ نہیں آ سکدی ہن نبی سی دی جڑی رحمت ہے اے ول نبی سی دی رحمت اپنے واسطے ہے خاص ہے نبی سی دی ذات پاک واسطے خاص ہے فرمایا کوئی نا آقا کا پاک فرمان پڑھو سرکار دی ذات پاک نے فرمایا انما انا قاسم واللہ یعطی حدیث رسول دو ہے لفظ واللہ معطی یعطی دے الفاظ بھی ہیں معطی دے الفاظ بھی ہیں اللہ رب العزت دی ذات پاک نے فرمایا محبوب جی فرمایا تساں ونڈا مانا لئیوے میں محمد دے مانا اور دیکھو نا یہ جتنا رزق چلدا پہ جتنا رزق کھاندے پہ ہیں اور ایک گال میں تورے کل پوچھنا چاہنا صرف اساں ٹکر بیٹے کھانے کافر کہیں نہیں کھانے ہندو کہیں نہیں کھانے کافر کہیں نہیں کھاندے یہ مطلب ہے سادے نبی سائیں دی ذات پاک دی رحمت صرف مسلمانہ واسطے کہیں نہیں جیڑھائی ماں دے ڈھیٹی چو جام پہ چاہے وہ بندہ ہے چاہے وہ جانور ہے چاہے وہ درندہ ہے چاہے وہ پرندہ ہے حتیٰ کہ حشرات الارض ہوئے شررت دواب ہوئے دابت الارض ہوئے کیڑا مکوڑا ہی کیوں کہنی نا آج بھی اگر اندو تے رحمت وستی پئی وے نا اے رحمت میرے محمد میرے نبی سے لیا تھے پاک علماء کرام یہ تو تے بڑے پیارے الفاظ دے دیں علماء کرام پتہ کیا فرمائے دیں آپ فرمائے دیں اتنا جڑا لفظ ہے نا وما ارسلناک الا رحمت للعالمین وا مانے اور با مانے نہیں ارسل مانے بھیجا نا مانے اساں کا مانے توکوں الا مانے مگر رحمت مانے رحمت للعالمین مانے سارے جہانا واسطے اساں توکوں سارے جہانا واسطے رحمت بناتے بھیجے سے اتنا جڑا رحمت ہے او اسم فائل مصدر دے معنی چ ہوے تے اسم فاعل مصدر دے معنی دے اندر ول 4 صورتاں پیدا تھیندیاں او 4 صورتاں پیدا کیتی ہیں آپ فرماندے ول او نبی سائیں جی ذات پاک جو سارے جہاناں تے رحمت وسیندے بیٹھے تے رحمت کریندے بیٹھے تے سارے کو رحمت چ رب دی ذات پاک دو حصہ دیندے بیٹھے تے جڑا رحمت کرن آلا ہوے اون دے وچ تے 4 چیزاں ہوویں تے رحمت کر سکدے تہاڈی توجہ ہے نا 4 چیزاں ہوویں تے رحمت کر سکدے اگر وہ 4 چیزاں جو ایک چیز ہی اندے وچ نہ ہوئے تو وہ کئی صورت وچ رحم نہیں کر سکدا آپ نے فرمایا چلو پہلی بات دسو جڑا رحم کرن والا ہوئے رحمت وساون والا ہوئے اندے وچ پہلی بات کیا ہے آپ نے فرمایا جڑا رحمت کرن والا ہوئے نا اے ہن میں تہاڈی طبیعت چیک کریندا پیا این لفظ دے تے تہاڈا عقیدہ ہی پھرلیندا پیا جیندا عقیدہ میرے عقیدے نال رل گیا او کو 7 سلام ہیں تے جیندا عقیدہ این عقیدے نال کہیں نہیں رلا او غلط فہمی دا شکار تھیا ودے اندے مولوی دماغ پٹی ودے اسن او اپنا چیتا جاتے رکھے او نہ ہوئے دنیا ہی خراب تھی ونیے تے کہ نہیں آخرت ہی خراب نہ تھی ونیے آپ فرمائے جڑا رحمت کرن آلہ ہوئے اندے چ 4 چیزاں ہوویں تے رحمت کر سکدے ورنہ نہیں کر سکدا علماء کول پوچھا گیا پہلی چیز دا سوچا سب تے پتہ لگ ونیے کہ رحمت کون کر سکدے ہن اے لفظ دے دے تو کو چیک کریندا پیا آپ فرمائے جڑا رحم کرن آلہ ہوئے او زندہ ہوئے سبحان اللہ
हाय सुभान अल्लाह क्या होवे जिंदा क्योंकि जिंदा रहम कर सकते बहुत अच्छे नारे तकबीर ए मेरे को खुशी थी है भाई तुसा सारे दा अकीदा हिको है ते मेरे अकीदे ना रल गए अगर असा मौलवी आ वणो तो तोको खुशी थींदी है जे तुसा चंगा लव साको दे हो जा ना असा ही सड़ोल कहीं नहीं थे असा ही ठर दे नारे रिसालत नारे खिलाफ नारे हैदरी माशाल्लाह ही अकीदे उते रवाए कि साडे नबी आज ही जिंदा है इधर वाला को साडे नबी आज ही जिंदा है इधर वाला को जा साडे नबी आज ही जिंदा है अगर कोई साडे सामने बहते आके चा ओए आज अहमद रजा रोजे वाली हालत च बहते ते रोजेदारां दे हाथ चवई बैठा ही हालांकि अहमद रजाई में हाथ उठवेंदा कहनी हाथ चवेंदा कहनी अज रोजे दे नाल जो साको एक्सरसाइज बैठा करवेंदा है ते साडे डोले ते साडे हाथ ते साडियां बई बैठा चवेंदा है कम अज कम इको दे कोल पुछो दा हा चा अगर नबी सैयदिया ते पाक वादे बैठे जेड़ा राम करन वाला होवे जिंदा होवे तो जिंदा दी मिसाल क्या है मैं किदा ही नहीं वेंदा हिक्का गाल जट बंदा हां ते जट्टां च आबाना ते जट तो समय को सडेंदे वे मैं ई गाल तोड़ी खिदमत च अर्ज करना चाहना कब्रिस्तान च जो वेंदे वे सलाम करेंदे वे बहुत अच्छे सिर हाल गए सिर हाल गए सिर हाल गए बस सिर हाल गए अल्लाह करे तुसा ना हल्ले वदे ओ सिर हाल वजे एक दफा वाला को जा कब्रिस्तान वेंदे वे तुसा सलाम करेंदे वे एक दफा वाल सर कब्रिस्तान वेंदे वे सलाम करेंदे वे सलाम जींदियां को करींदे या मोया बहुत अच्छे जींदियां को करींदे या मोया को माशाल्लाह एक दफा वाल जींदियां को या मोया को जींदियां को अच्छा तुआडे दादे तुआडे बाबे जेड़े 100 साल थी गए कब्रिस्तान च सुते पेन 50 साल थी गए कब्रिस्तान च सुते पेन 20 साल थी गए कब्रिस्तान च सुते पेन तुसा नो को क्या करेंदे वे सलाम ते तुसा अपनी जबान तो आदे बेटे वे सलाम जींदियां को करींदे तुआडे जेड़े हैं ओ सलाम दा जवाब सुन सकदे न भाई साडे जींदे हैं तो हुण मैं तुआडे कोल पूछना चाहना तुआडे दादे बाबे जींदे हैं ते जिन्हां दा दुनिया कलमा जिन्हां दा दुनिया कलमा पई पढ़दी है अज उन्हां दा मौलवी दा चेता रला वदा होवे वो अपनी ज़बान चों आंदा बैठा होवे नबी तो मर गए हैं मरनते दे सुन्नियां दा अकीदा है साडा नबी आज ही जिंदा है चलो यार किदा ही नहीं सेवेंदे मे कोई मसला समझावण ना मुल्तान वाले वास्ते बिल्कुल सौख थी पोंदी है इडे मुल्तानी में इडे उन विच वड़दे ने मुल्तान शहर च वड़ वेने मुल्तान शहर च वण के वड्डा सारा एक जवान सुता पे खूनी पोरे शाह मोहम्मद यूसुफ गर्दे कौन सुता पे शाह मोहम्मद यूसुफ गर्देज एकदम वाला कोचा शाह मोहम्मद यूसुफ गर्देज ये शाह मोहम्मद यूसुफ गर्देज बड़ा सारा जवान आवे अफगानिस्तान च रंदा हाई जवान ये वाल उड्डू माइग्रेटेड इत्थां तशरीफ गेंदा आया आप जिले वाल उड्डू हिजरत कर दे मुल्तान तशरीफ गेंदे आया ना उवेले मुल्तान च बड़ा सारा जवान पहले बैठा है जेंदा ना हाफिज जमाल कई के वेले बाल दा हाफजा ना पिया चलदा होवे बाल को पढ़न भेजो ते कमां दे च लोक वने बाल को पढ़न भेजो ते पगुए च सांभावे बाल को पढ़न भेजो ते ट्रालियां दे पिछू गन्ने चेकावे बाल को पढ़न भेजो ते लानत कबूतर उड़ा उड़ा दे वापस आ वने तुसा कबाल को भेजो ते तू वाल बाल में वीसीआर ते फिल्म शिल्मा देखते वापस आ वने जेड़ा बाल पढ़ाई वाले पासे ना पिया चलदा होवे पीर कोल वनो बकरा गिने पीर कोल वनो 1000 रुपया गिने पीर कोल वनो के तोरे कोल मांझ ते लेला दे बकरा गिने अल्लाह दी कसम है तुआडी ना हेंग लगे ना फटकड़ी लगे हाफिज जमाल सही दी दरबार दे वन्या है पे जियारत करवाई है जेड़े कुछ मेरे नाल अब्बे और कुलिया इस्तेमाल किया अज मैं तो मुफ्त जेड़ा सेंदा पिया कदमाले पासू ही में जुआन दा सिर रखवाए चा ते हाथ लवाए चा ते वड्डे डाडे सिंह दी खिदमत जार करे हुजूर तुआडे मिल्क कीती वेने हैं ते इंदा दिमाग ही खुल बने वल हूं वेले घेना सु जियारत वास्ते जेड़े हाफिज कुरान बन बने अल्लाह दी कसम है सैयदा गिरे पान पकड़ गिना है जेड़ी दुनिया दी डिग्री 400 जे उनके सीने च ना आवे तो सा कोई मोहम्मद दा गुलाम ना हाफिज जमालुल्लाह मुल्तानी सरकार आप पहले ई जगह दे उते बैठे हैं ते आप दी खिदमत च लोकें अर्ज कीता उना कि हुजूर एक बड़ा सारा जवान आ गए आप फरमा केड़ी कितनी बजे मुको चीदा दे रोजा कितनी बजे ये वाल इतनी देर इंतजाम थी हाँ चंदा ही करने चलो चंदा कर रहे हैं 6 बजे हाँ बस हाँ ख़त्म का सामान ख़त्म पड़ी सी
ہیں چلو ختم دا سامان چاہو بھائی تساں اپنی تیاری کرو اساں ہن کم مکائی بیٹھے ہیں ول مولوی دے میں کھل دیا سیں دیوالی میں بد دیا سیں ول او نہ ہوئے کہ رہی تراویح اتھاں ہی نہ پڑھی کرنا ہیں میں ماشاءاللہ ایمان نال جلے افطاری دا ٹائم ہوئے کنال وچ بندے نہیں ماندے تے جلے تراویح دا ٹائم ہوئے او بڈھاڑی او جڑے گھرو جن نال زال لڑ دیے مسیح تے جہاں دے ہاں انہاں کو پتہ ہے بھئی میں تے گھر پاسوں میں لڑائی رہا سی شیطان لعنت بدھا پہ او نہ ہوئے بلکہ نہیں شیطان گھر نہ چھوٹا پیارا اوئے کچھ حیا کرو اوئے چھوڑو وڈیاں کول میری معافی ہے وڈیاں نال میرے لفظ کہنی ہوندے اوئے چھوڑو حیا کرو اوئے تراویح پڑھیا اوئے وڈے سارے ہی وڈے کودن ہی کوہاڈ تواڈے قد ہے حیا کرو 3 گھنٹے جے کھڑ دے میچ دیکھ سکدے وے نا اُڈے تواڈیاں ٹنگاں تو درد نہیں پوندا نا اللہ دی قسم ہے پونا گھنٹہ لگ دے وے تراویح دے سوا سپارہ پڑھ کہیں نہیں زیادہ دیر ہے خدا دا نام اللہ دی قسم ہے میں اگر اپنی مسجد محلے والے مسجد والے امام صاحبوں کو پوچھو چاہے صحیح ہے سارے جو آئے بیٹھے یہ سارے دول میرے خیال ہے اڈو تحصیل علی پوری جو آئے بیٹھے تو سارے میرے خیال ہے کوئی نہیں یہ گرد و پیش والے آئے بیٹھے اللہ دی قسم ہے تراویح دے تساں کہیں نہیں پڑھ دے تساں خدا دا نام ہی ایک مہینہ ہی وے ایک مہینے دے وچ برکت لٹ گنو اج وقت ہی وے پتے زندگی وچ ور رمضان ملے بہانے نہ بنائے کرو عذر نہ دیتے کرو اوے حالی دا میں ہٹا گٹا ودا میں اگر کشا کوئی میں روزہ رکھاں چاہتا متن کی نہیں ہارٹ فیل نہ تھی نہ ہوئی بہانے نہ بنائے کرو آقا کریم دیاتے پاک میں الصوم لی وانا اجزی بے سرکار دیاتے پاک میں روزہ میرے واسطے ان دی جزائی میں خدا ہے تا یاد رکھو سارے نبی صحیح زندہ ہے اور میرا زندہ ہوں دے خدا دیتے مخلوق دیتے رام کو کر سکتے اللہ کریم دیاتے پاک سے ساتھ میں حاضری کو قبول فرما بند کر دو بند کر قاری محمد یاسر سہرانی صاحب آپ مدرسے دے محکمے میں آپ مدرسہ پڑھنے دے پہ تھوڑی خدمت اپیل کریں تو اپنا مدرسہ ہے یہ محلے والا مدرسہ ہے یہ مسجد والا ہے یہ اپنا محلے والا تو اپنا محلہ تو اپنا مدرسہ یہ اللہ نماز پڑھنے دے تو ہم ان کی طرح کرو صدقات و خیرات نوافل ادا کرنے کے بعد اپنے مال کے لیے اس کے حلال کی کمائی کی خرچ کی طرف استاد کی خدمت میں کچھ نہ پیش کی طرف یہ جتنے آپ بیٹھے ہوئے بال آگے میں جتنے تعاون کر سکتے ہیں